5 سال دا بیٹا ہے بابا جی دے انداز دے حوالے نال میں بات کرن لگا ماں شعور کس قدر بیدار ہو گیا میری دستار پکڑ کے نا براؤن آپ سیر تے میں وال کے نا کہنے لگا بابا جی خادم حسین رضوی اس طرح دستار باندھتے ہیں سبحان اللہ اس طرح دستار باندھتے ہیں ماشاءاللہ میں کیا ویکھو ننے بچے انہاں بچیاں دے تصور نو دیکھو انہاں بچیاں دا شوق تے ویکھو انہاں بچیاں دی توجہ تے ویکھو عاشق رسول دی ہر ادانو کیچ کر رہے ہیں اور پرسوں میری بیٹی دی عمر حضور 3 سال 3 سال دی بچی اس انداز دے اندر بول نہیں سکتی اجے بھی میرے کو ریکارڈنگ موجود ہے ایویں انہوں بیٹھے مجھے پتہ نہیں کی خیال ہے تو لبیک دے نعرے مارنا شروع ہو گئے سبحان اللہ لبیک جی میں بول سکتی سی نا توتلے انداز دے اندر اور جناب وہ تے انداز ہی بڑا میٹھا سی یہ تو میں اپنے گھر دی گل سنا رہا ہوں رب کعبہ دی قسم ہے جڑے بچے نے میری ملت ہے اے جنہاں نے جوان ہونا ہے انہاں نو اس عمر دے اندر حضور دے عشق نصیب ہو گیا ہے اور تسا اس بات نو پھر بھی غور نال ویکھیا جے جدوں سرکار دی ذات دا نعرہ لگدا ہے انہاں بچیاں دا جوش ویکھن والا ہوندا ہے اے تے معاذ تے معوذ والا جوش انہاں دے اندر نظر آتا ہے اور سرکار حضرت معاذ اور حضرت معوذ رضی اللہ تعالیٰ عنہما او ننے صحابی جنہاں نے ابو جال دو جناب واصل جہنم کی تھا اونا دا عشق انہاں بچیاں بیچ نظر آتا ہے بابا جی انہوں اسی لکھا دعاواں دینے بابا جی اللہ تہاڈی تربت رحمتہ دا نزول کرے وڈے تے وڈے رہ گئے بوڑھے تے بوڑھے رہ گئے تساں تے نہ بچیاں نو جوان کر چھوڑے لبیک یا رسول اللہ لبیک